سیدھا سادہ مسلمان ہوں۔ میں آکھیا، توں اسانوں ڈنگا مسلمان سمجھدا کتیا؟ داتا صاحب نوں توں ڈنگا مسلمان سمجھدا؟ سلطان الہند نوں توں ڈنگا مسلمان سمجھدا؟ توڑ صحابہ تک چلا جا۔ تو آج سیدھا سادہ کہاں سے آیا؟ میں تو کسی کو کچھ نہیں کہتا۔ صحابہ دین نہیں سمجھے؟ پیر مہر علی شاہ دین نہیں سمجھیا؟ جیہڑا کانے دے مقابلے چ آ گیا تے آپ نے فرمایا، کانیا، تو کہتا ہے میں نبی ہوں، میں حضور کا غلام ہوں، قلم دوات رکھ دیتے ہیں، جس کا خود قلم چلے گا وہ حق پر ہے۔ وہ کانا نہیں آیا، اوہنے آنا وی کوئی نہیں سی۔ بعد وچ لوکاں نے پیر مہر علی شاہ صاحب نوں طعنہ دتا، انہاں کہیا، بابا جے قلم نہ چلدا تے فیر؟ تے پیر مہر علی شاہ صاحب نے فرمایا، جھلیو، مجھ کلے دے سر تے زور لاندی، مینوں حضور نے آرڈر فرمایا، میں اعلان کر دتا۔ بعد وچ پیر مہر علی شاہ صاحب نے تاریخی گل فرمائی، فرمایا، جے اج کانا مینوں کہہ دیندا نا، جے توں مہر علی کہنا حضور آخری نبی ون تے مردہ زندہ کر کے وکھا، فرمایا، اج مہر علی شاہ نے مردہ وی زندہ کر کے وکھا دینا۔ پوری اک جلد لکھی حافظ ابن کثیر نے البدایہ والنہایہ۔ صحابہ دے کئیاں دے ناں لکھے، کیہڑے کیہڑے شیر شہید ہو گئے۔ صحابہ دی تے ساریاں ساڈیاں دی زندگیاں اک سانس برابر نہیں بندیاں۔ حضور نے فرمایا، میرے صحابہ جیہڑا اک مشت جو راہ خدا وچ دتے نا، میری امت اوہ پہاڑ جتنا سونا وی دیوے تے برابر نہیں ہو سکدا۔